بسم اللہ الرحمن الرحیم۔ میرے مولا سدا محفوظ رکھ ابلیس دے شر توں، جیہڑا مردود ظالم تے برائی دا حوالہ اے۔ شروع کریے ہمیشہ ای خدا دا پاک ناں لے کے، بڑا ای مہربان اے جو نہایت رحم والا اے۔ میرے پیارے پیارے ویکھن آلیو تے سنن آلیو، میں ایہہ نا جیہڑا اج اک قطعہ غزل تے کجھ بولیاں نیں، ایہہ ساڈے بڑے ای پیارے، بڑے ای پیارے تے بڑے پنجابی نال پیار کرن ماہر وارث صاحب نیں تے ایڈے اوہ وڈے نقاد نیں، بھاویں اوہ تنقید دے معنی جاندے نیں کہ نہیں، پر میرے تے تنقید اوہ انج کردے نیں۔ تے میں جیہڑا تنقید اے نا، ایہدا مطلب تنقیص نہیں۔ اوہ تنقید دا مطلب اے خامیاں تے خوبیاں وکھو وکھ کرنیاں۔ خامیاں کیوں نیں تے خوبیاں کیوں نیں؟ اوہناں میری اوہ جیہڑی 14 اگست آلی نظم اے نا، اوہ بڑی پسند کیتی اے۔ تے مینوں آہندے نیں، توں ٹک کے تے ذرا جیہڑے اداکار شاعر نیں نا، اوہناں طرح پڑھیا کر۔ تے میں اوہناں نوں آہنا، میں کوشش کراں گا، میں کوشش کراں گا۔ تے اج پگ وی میں سر توں لاہ دتی اے۔ آہندا سی نا، کدی لڑ ایدھر ہو جاندا تے کدی ایدھر ہو جاندا۔ تے میں ایس واسطے آہنا، ہن سدھی اک قطعہ سناؤن لگا۔ ماہر وارث صاحب، اک قطعہ تے اک غزل اے تے کجھ بولیاں نیں، امید اے تہانوں پسند آؤن گیاں۔ مکدے، قطعہ اے جی پہلا۔ مکدے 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 اکا مر مک گئے۔ مکدے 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 اکا مر مک گئے۔ توں جد کیتی اونہوں، توں جد کیتی اونہوں، ساڈے ساہ رک گئے۔ تیر نشانے اتے لگا اک وی نہیں، جیہڑے مارے تک تک انور سب اک گئے۔ مکدے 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 اکا مر مک گئے، توں جد کیتی اونہوں، ساڈے ساہ رک گئے۔ تے اگے ہے نیں غزل دے کوئی شعر نیں۔ جتھے بیٹھے اوتھے ای بیٹھے بہہ گئے آں، جتھے بیٹھے اوتھے ای بیٹھے بہہ گئے آں، تیری اکو اونہوں سن کے رہ گئے آں۔ جتھے بیٹھے اوتھے ای بیٹھے بہہ گئے آں، تیری اکو اونہوں سن کے رہ گئے آں۔ تے ڈوبیں بھاویں تاریں مرضی تیری اے۔ ڈوبیں بھاویں، ماہر جی تہاڈے لئی شعر اے۔ ڈوبیں بھاویں تاریں مرضی تیری اے، ساڈا کی اے وس جد تیرے پے گئے آں۔ ڈوبیں بھاویں تاریں مرضی تیری اے، ساڈا کی اے وس جد تیرے پے گئے آں۔ تے بنی سہارا ساڈا دھکے ماریں نہ، بنی سہارا ساڈا دھکے ماریں نہ، پچھلی عمرے نال تیرے جو ٹھہہ گئے آں۔ بنی سہارا ساڈا دھکے ماریں نہ، پچھلی عمرے نال تیرے جو ٹھہہ گئے آں۔ تے تیری نہیں ایہہ ساری غلطی میری اے، تیری نہیں ایہہ ساری غلطی میری اے، کیتی توں بتھیری ہس کے سہہ گئے آں۔ تے سینے دے نال لا کے انور یاداں نوں، سینے دے نال لا کے انور یاداں نوں، اتھرو بن کے اکھ دے وچوں وہہ گئے آں۔ تے جتھے بیٹھے اوتھے ای بیٹھے بہہ گئے آں، تیری اکو اونہوں سن کے رہ گئے آں۔ تے اگے بولیاں نیں جی۔ بولی جیہڑی ساڈی نا لوک صنف اے، شاعری اے، تے ایہدے وچ بڑیاں بندہ دل دی ہواڑ کڈھ لیندا۔ شاعری جگ توں نرالی میں تے کیتی، شاعری جگ توں نرالی میں تے کیتی، نہ اج تک ہوئی واہ واہ۔ شاعری جگ توں نرالی میں تے کیتی، نہ اج تک ہوئی واہ واہ۔ سب صنفاں دے وچ میں تے لکھیا، سب صنفاں دے وچ میں تے لکھیا، سب صنفاں دے وچ میں تے لکھیا، نہ کسے وی سراہیا رج کے۔ تے ماکھی لگدے اکھاں نوں اساں ویکھے، ماکھی لگدے اکھاں نوں اساں ویکھے، ایہہ کھیڈ اے مقدراں دی۔ تے سارے جگ نے سراہیا تینوں، نی اکو تیری اونہوں سن کے۔ سارے جگ نے سراہیا تینوں، نی اکو تیری اونہوں سن کے۔ تے نئی نئی ہے ردیف اس پڑھیا، نئی نئی ہے ردیف اس پڑھیا تے بڑی مشہور ہو گئی۔ نئی نئی ہے ردیف اس پڑھیا تے بڑی مشہور ہو گئی۔ لبھے ہر شے ناخالص ایتھے، خلوص وی نہیں خاص رہ گیا۔ لبھے ہر شے ناخالص ایتھے، خلوص وی نہیں خاص رہ گیا۔ خالی تھالی اتے پا لیا پونا، خالی تھالی اتے پا لیا پونا، شریکاں وچ ٹوہر بن گئی۔ تے سارے جگ توں لکا کے تینوں جی کردا اے تکدا رہواں، سارے جگ توں لکا کے تینوں جی کردا اے تکدا رہواں۔